حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ دے کولوں لوگوں نے سوال کیتا کہ حضور تھوڑا مرشد کون ہے؟ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا کہ میرا مرشد ایک بڈھی عورت ہے۔ لوگوں نے سوال کیتا کہ حضور بڈھی عورت کس طرح؟ تو فرمایا کہ ایک دفعہ ایسا ہویا کہ میں جنگل دے وچ سفر کردا پیا ہا، تو جنگل دے وچ ایک بڈھی عورت ملی مینوں جس نے سر دے اتے آٹے دا توڑا رکھا ہویا ہا۔ مینوں آکھن لگی کہ بایزید میرا یہ تھیلا آٹے والا میرے گھر میرے مکان تے پہنچا دے۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے کہ مینوں ایک شیر نظر آیا، میں اس جنگل دے شیر نو آواز دیتی، وہ آ گیا۔ اب فرماندے نے کہ میں اس عورت دے کولوں وہ آٹے دا تھیلا لے کے اس شیر دی پشت تے رکھ دیتا۔ اس نو فرمایا کہ اے آٹا اس عورت دے مکان تے پہنچا دیویں، اور اے آکھ کے میں اس عورت نو آکھا کہ جا مائی تیرا اے آٹا اے شیر پہنچا دے سی، لیکن ایک گل دس کہ تو اپنے مکان تے جا کے اپنے گھر جا کے لوگوں نو میرے بارے کی دسیں گی؟ لوگوں نے جی تینوں سوال کیتا کہ ایک شیر تیرا آٹا لے کے آیا تے کس طرح ہویا سارا ماجرا، تو میرے بارے لوگوں نو تو کی دسیں گی؟ تو عورت آکھن لگی کہ میں لوگوں نو دساں گی کہ میری ایک ظالم اور خود نما شخص دے نال ملاقات ہوئی ہے۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا کہ مینوں ظالم اور خود نما بھی آخنی ہے؟ تو آکھن لگی کہ ہاں۔ آپ نے فرمایا کیوں؟ تو آکھن لگی کہ اللہ تبارک و تعالی نے شیر نو مکلف نہیں بنایا، تو ایک غیر مکلف جانور تے اپنا وزن لدا ہے، اے ظلم نہیں تے ہور کی ہے؟ اور دوسرا تیری خواہش ہے کہ میں جا کے اپنے محلے دے وچ اپنے شہر دے وچ لوگوں نو تیری کرامتاں بیان کرا، تینوں اپنے آپ نو صاحب کرامت اخواون دا شوق ہے، یہ خود نمائی نہیں تے ہور کی ہے؟ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے کہ مینوں اتنی زیادہ شرمندگی ہوئی کہ میں ہمیشہ واسطے انہاں چیزاں تو توبہ کر لئی۔ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے ایک امام دے پیچھے نماز ادا کی تھی۔ نماز تو بعد اس امام صاحب نے جدو آپ دا حلیہ ویکھا تو حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے اس نے سوال کیتا، اور شاید تنزیہ سوال آکھن لگا کہ بابا جی تسی کھاندے پیندے کتھوں نے؟ کھان پین دا کی بندوبست ہوندا ہے، کی انتظام ہے؟ حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا کہ ٹھہر، پہلے میں نماز دی قضائی دے لواں۔ تو آکھن لگا کہ بابا جی قضائی کیڑی گل دی؟ تسی تے میرے پیچھے نماز ادا پڑھیے اور جماعت نال پڑھیے۔ تو حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا کہ جڑا بندہ رزق دیون والے رازق نو نہیں جاندا اس دے پیچھے نماز کس طرح ہو سکتی ہے؟ اس نو نماز دا کی پتہ ہو سی؟ یہ آکھ کے حضرت بایزید بستامی رحمت اللہ علیہ کھڑے ہوئے اور اپنی نماز دوبارہ پڑھی۔ اللہ تبارک و تعالی اپنے نہ محبوب بندیاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔